حلیمہ نو ویکھیا حلیمہ رضی اللہ تعالی عنہا نو ویکھیا حلیمہ ویکھ کے حلیمہ نو ویکھ کے کہن لگیاں نی حلیمہ رک نہ رک حلیمہ دیے ہن رک دی اے ہن نہیں رک دی حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ہن اے نہیں رک دی حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا سواری تے بیٹھیاں نے دوڑائی جا رہیاں نے تے دھائیاں کہہ رہیاں نے ترجمانی کرنے والے نے اینڈ کیتے آندے ہیں دسنی حلیمہ گلاں کہن ساریا دسنی حلیمہ گلاں کہن ساریا کیڑی چیز جیڑے ساڈے تو لکائی جانی ہے کیوں تیز تیز جیسا ہو جو دے کیوں تیز تیز ڈاچی دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے تے حضرت حلیمہ جواب دے دیا میں جدی کوئی نہ مثال بے مثال ملیا جدی کوئی نہ مثال جدی کوئی نہ مثال جدی کوئی نہ مثال بے مثال ملیا بنو آمینہ دی چولی وچوں لال ملیا تسے چھڈ آئیاں جس نو یتیم جان کے میں تے چک لیا دلاں دا مقیم جان کے آدھی جگہ دا میں سینے نال لائی جانیاں تائیوں تیز تیز ڈاچی نو دڑائی جانیاں حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مین گھر دے اندر جدوں لے کے میرے پاک پیغمبر علیہ السلام نو جانیاں نے آواز دیتے نہیں شیما شیما جی امی جی کی گل ہے آدھر میں مکے تو بیٹا کنا خوبصورت لے کے آئیاں حضرت شیما نے اپنے بھی محمد صلی اللہ علیہ وسلم بھریا انج بھر کے لوریاں دین لگ پئے آندی ہے یا رب اب کی لنا محمد سبحان اللہ یا رب اب کی لنا محمد حتی اراؤ یا کی امردا یا اب کی لنا محمد حتی اراؤ یا کی امردا رضی اللہ تعالی عنہ ان کے در اپنے دیر محمد کو صلی اللہ علیہ وسلم لوڑیاں دے رہیاں نے تے کہہ رہیاں نے جلا جو دیندی نالے منگ دی دعا اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساما مانے جوانی لمبے عمر محمد فرما کے دے دی لوڑی شیما جلا جلا کے یا رب اب کی لانا محمد فرما کے ترجمہ کیے یا رب اب کی لانا محمد حتی آراہ یا بھی اما امردا ادھر اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساما اللہ اے دے تو نام لکھ دے میریاں کساما مانے جوانی لمبے عمر پاکے دے دیئے شیما لوڑے دے ہمی عقیدے سورج نو مات کردہ سبحان سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا سبحان اللہ حضرت شیما کی کہہ رہی نے سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا اس بدرے منیر دا کوئی نہ سانی دسدا اس بدرے منیر دا دولت خدائی لبی دولت خدائی لبی ویرا چولی وچ
آندے نے میں آندیاں کی نے میرا اے ویر مینوں بڑا ہی پیارا ہے سبحان اللہ میرا اے ویر مینوں بڑا ہی پیارا ہے پاویں نہیں مانے جنیا اے تامی ہمارا ہے اللہ لمبی حیاتی دے عمراں بدا کے دے دی شیما لوے جھولا جھلا کے اگے کئی سامنے بڑی پیاری دعا فرمائے اندر اللہ جیڑیاں پیانا ربا ویرانو ترسیاں جیڑیاں پیانا ربا ویرانو ترسیاں شیما دلوری سن کے اکھاں نے برسیاں اللہ انہاں نوں ویر دیوی فضل فرما دے یا رب اب کی لانا محمد فرما کے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا دودھ پلا رہیاں نے حضرت شیما جھولے جھلاندیاں نے اپنے ویرے نو کھڈاندیاں نے حضرت حلیمہ فرماندیاں نے میں اپنے اس بیٹے محمد عمر دے اندر بڑے عجیب عجیب نظارے فرمائے فرماندیاں نے میرا بیٹا اس طرح وگدا ایک دن دا بیٹا انج لگدا جویں ایک مہینے دا ایک ہفتے دے ایک دن دے اندر